زیادہ انہوں نے نصیحت امیز باتیں کی ہیں۔ تو محترم بھائیو، جب باپ نیک ہوگا تو یہ لازمی فیکٹر ہے کہ اس کا انفلوئنس اس بچے کے اوپر بھی ہوگا، وہ بچہ بھی نیک بنے گا۔ جب بچہ نیک ہوگا انشاءاللہ وہ باپ کے لیے صدقہ جاریہ بنے گا۔ باپ دنیا سے چلا جائے گا، بچہ نماز پڑھے گا، اللہ سے دعا کرے گا، ربنا اغفر لی والی والدیا، کہہ رہا میرے رب میرے ماں باپ کو معاف فرما۔ محترم بھائیو، بہت بڑی بات ہے، جب ہم نیک ہوں گے، بچے کے والدین نیک ہوں گے، انشاءاللہ بچہ بھی نیک ہوگا اور بچہ اپنے ماں باپ کے لیے صدقہ جاریہ بنے گا۔ تو جب میرے محترم بھائیو ہم نیک نہیں بنیں گے، ہم اللہ کے گھر میں نہیں آئیں گے، ہماری راہیں غلط ہوں گی، ہم غلط سوچیں گے، غلط دیکھیں گے، بچہ بھی یہی کرے گا، پھر کیا ہوگا؟ ہم قبر میں ہوں گے، بچے کی غلط حرکات کی وجہ سے ہم سزا کے اندر گرفتار ہوں گے۔ تو بہت بڑی بات ہے، اگر اللہ اولاد دے تو سب سے پہلے انسان جس چیز کو محسوس کرے وہ اولاد کی تربیت ہے، اس کی تربیت کرے تاکہ وہ دنیا کے لیے، دنیا میں بھی میرے لیے فائدہ بنے اور کل میں جب قبر میں ہوں تب میرے لیے رحمت کا سامان بنے۔ اللہ سے دعا ہے کہ اللہ تعالیٰ سب کی اولادوں کو نیک بنائے۔ اللہ سے دعا ہے کہ اللہ تعالیٰ سب کی اولادوں کو ان کے ماں باپ کی آنکھوں کی ٹھنڈک بنائے۔ تو اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں فاضل نوجوان، محترم، انتہائی قابل احترام شخصیت، محترم جناب حضرت مولانا فاروق عبداللہ صاحب کو کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ محترم جناب فاروق عبداللہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے بھی جواب دو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایک باری الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. تمام قسم دی حمد و ثنا بڑائیاں کبریائیاں عظمتاں دے لائق اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات گرامی ہے. لکھاں کروڑان گن درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات سردار خطیب بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی لئی. عزیز صاحبو، ساتھیو، دوستو، سب تو پہلے میں انتظامیہ دے احباب نو اور تواڈے اس علاقے دے تمام لوگاں نو جڑے سنن آئے ہو، سماعت کرن آئے ہو پروگرام، مبارکباد دینا کہ اس موقع دے اتے کہ جدوں ایک ساتھی نو اللہ پاک نے بیٹا عطا فرمایا ہے اور انہیں اللہ پاک دی رحمت اور توفیق دے نال ایک دینی کام، تبلیغی اور اشاعتی کام ان دے واسطے مسجد دے اندر ایک دینی پروگرام دا اہتمام کیتا ہے اور بڑی محبت اور خلوص دے نال تمام پروگرام دا اہتمام کیتا گیا ہے. او بھائی بھی مبارکباد مستحق نے اور وہ تمام لوگ جنہاں نے اہتمام کیتا ہے وہ بھی مبارکباد مستحق نے. نہیں تے اسی دیکھنے ہاں کہ اج دور اس طرح دا چل رہا ہے کہ لوگ خوشیاں دے موقعاں تے کنجراں نو بلاندے نے، ڈھولاں والیاں نو بلاندے نے، فلمی گانیاں دے اتے ناچ کیتا جاندا ہے اور خوشی اس انداز نہ منائی جاندی. میں سمجھنا کہ بڑی خوشی دی بات ہے کہ اس خوشی نو قرآن و حدیث کے مطابق مسجد دے اندر ایک تبلیغی پروگرام رہ کے اور خوشی نو منایا جا رہا ہے. اللہ کو دعائے اللہ اج دا ساڈا ساریاں دا مل بیٹھنا اللہ اپنی دربار گاہ اندر قبول و منظور فرمائے. انشاءاللہ اللہ قبول فرمائے گا. اور میں ڈاکٹر انور صاحب اور انہوں دے بیٹے ماشاءاللہ جنہ بڑا اہتمام اور محنت کیتی ہے اور دیگر انہوں دے رفقاء، علماء، دوست، احباب انہوں نے بھی مبارکباد دینا کہ اے جڑا طریقہ چلایا گیا ہے
یہ طریقہ چلتا ہی رہنا چاہیے۔ اللہ پاک ہر ایک نو نیکی دا کام کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی میرے برادر، میرے تو پہلے تسی ساڈی جماعت دے دو جید علماء کرام فضیلت الشیخ مولانا عبداللہ مجاہد صاحب اور محترم جناب فضیلت الشیخ قاری عثمان ساجد صاحب دا خطابات سماعت فرما چکے ہو، تو میرے خیال نہ کافی تھک بھی چکے ہو۔ کیوں جی؟ ہسی سفر کر کے آئے، تسی بھی لگتا تھکے پہ جے۔ خیر میں انشاءاللہ زیادہ دیر تک تواڈے اور چولاں دے درمیان حائل ہونا انشاءاللہ اہتمام کیتا گیا تواڈے ساتھیاں لی، تے بڑی دل جمی اور بڑی محبت دے نال تشریف فرماؤ۔ میں زیادہ وقت نہیں انشاءاللہ لاں گا، مینوں پتہ ہے کہ دو خطاب سن کے ویسے ہی بندے تھک جاندے ہیں۔ خیر انشاءاللہ چونکہ میں آیا اور میں اپنی حاضری پوری کرنی ہے، اللہ کو دعا ہے اللہ میری حاضری تہاڈی تشریف آوری قبول فرما لے۔ اصل اندر گل ہے کہ جلسے کرن دا اور قرآن دا فائدہ تے تد ہے کہ سن لئیے اور عمل کر لئیے، اور اللہ دی دربار گاہ اندر اگر اے ایک رات دا جلسہ ہی اگر قبول ہو گیا نا، تو انشاءاللہ ساڑھے جنت جان لئی اے ہی کافی ہے، انشاءاللہ اے ہی کافی ہو جائے گا۔ ذرا کول ہو جو ساتھی جڑے باہر اندر آ جان، کیونکہ انشاءاللہ اینی بھی زیادہ گرمی بھی نہیں تے اینی سردی بھی نہیں۔ زیادہ سردی اسی آپ بنائی ہے تے گرمی دا موسم ویسے نہیں۔ ماشاءاللہ چادرہ لے کے بلکلاں مار کے تسی بیٹھے ہو، قریب قریب ہو جاؤ۔ انشاءاللہ میں قرآن بھی سنانا ہے اور نبی علیہ السلام دے فرامین نو بھی تواڈے سامنے پیش کرنا ہے۔ میرے بھائی میرے برادر ذرا غور کر دے جائیں، میرے آقا علیہ السلام اس دنیا تے آخر دے اتے جلوہ گر ہوئے نے۔ اللہ نے کائنات دے محبوب پیغمبر جناب محمد، سارے کہو سارے، جنہی دیر سارے نہ بولے انہی دیر لیٹ ہوئی جاؤ گے، جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سب تو آخر تے بھیجے ہے۔ مقام اور عزت اور شان اور عظمت رب العالمین نے سب نالوں زیادہ عطا فرمایا ہے، اور میرے آقا علیہ السلام دا ادب و احترام، آپ دے نال محبت، آپ دے نال پیار، اے ہر مسلمان لئی فرض ہے۔ جڑا نبی علیہ السلام نہ پیار نہیں کردا، محبت نہیں کردا، ادب و احترام نہیں کردا، اوندا اسلام دے نال کوئی تعلق نہیں۔ بھائیو آج کل نے پوری دنیا دے اتے ایک سوشا ٹھایا جا رہے ہیں، اور یہ سوشا کی ہے کہ ہر غیر مسلم، بلکہ میں تو سمجھنا ان کئی مسلمان بھی، اور جڑے لوگ دین تو دور نے، نبی علیہ السلام دی گستاخی کیتی جاندی، کئی معافی مانگ لیندے نے، کئیاں نو انہاں دے انجام تے پہنچا دیتا جاندا ہے۔ اس طرح دے بے شمار واقعات اے مسلسل چل دے آ رہے نے۔ میں آج دے اس درس دے اندر، اس پروگرام دے اندر اس بات تے روشنی پانی ہے کہ میرے آقا علیہ السلام دا ادب و احترام کنا ضروری ہے، اور جڑا نبی دا ادب و احترام نہیں کردا ان دی سزا کی ہے، اوہ گستاخ رسول دی سزا کی ہے۔ اللہ اکبر اللہ۔ ذرا غور فرمانا، کوئی حافظ قرآن دا ادب و احترام کردا ہے، اللہ دے قرآن دی وجہ تو کردا ہے۔ کوئی قاری القرآن دا ادب و احترام کردا ہے تو اس دی قرات دیکھ کے کردا ہے۔ کوئی شیخ الحدیث دا ادب و احترام کردا ہے، حدیث دے علم دی وجہ تو کردا ہے۔ کوئی شیخ القرآن دا ادب و احترام کردا ہے، اللہ دے قرآن دی وجہ تو کردا ہے۔ کوئی محدث دا ادب و احترام کردا ہے، قرآن و حدیث دے علم دی وجہ تو کردا ہے۔ کوئی کسی شاعر دا ادب و احترام کردا ہے، ان دی شاعری دیکھ کے کردا ہے۔ کوئی کسی پروفیسر دا ادب و احترام کردا ہے، ان دا لیکچر دیکھ کے کردا ہے۔ کوئی کسی چیئرمین تے ناظم دا ادب و احترام کردا ہے،
تے اوندا مقام دیکھ کے کردا ہے، کوئی وزیر اعظم تے صدر مملکت دا احترام کردا ہے اوندا مقام دیکھ کے کردا ہے۔ اس کائنات دے اُتے لوگوں ایک ہستی ایسی بھی آئی ہے کہ جنہاں دا ادب و احترام کرنا حافظ قرآن تے بھی فرض ہے، قاری القرآن تے بھی فرض ہے، شیخ الحدیث تے بھی فرض ہے، شیخ القرآن تے بھی فرض ہے، انہاں دا ادب و احترام کرنا محدث تے بھی فرض ہے، پروفیسر تے بھی فرض ہے، ناظم تے بھی فرض ہے، چیئرمین تے بھی فرض ہے، ملک تے جناب ایم پی ایم این اے تے بھی فرض ہے، کوئی وزیر اعظم ہے اس تے بھی فرض ہے، کوئی صدر ہے تے اس تے بھی فرض ہے۔ ہر ایک تے نبی علیہ السلام دا ادب و احترام کرنا فرض ہے۔ اور جڑا پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا ادب و احترام نہیں کرتا، ان دا اسلام دے نال، قرآن دے نال، حدیث دے نال دور تک دا تعلق نہیں۔ اللہ دے قرآن دے الفاظ ذرا نوٹ کر دے جانا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اپنی زبان نبوتوں اعلان کر دیو، اِنَّا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ فرماندے نے، سونیاں اساں تانوں شاہد بھی بنایا ہے، اساں تانوں مبشر بھی بنایا ہے، اساں تانوں نذیر بھی بنایا ہے۔ ایک اور مقام تے اللہ دا قرآن اس طرح اعلان کر رہا ہے، فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً وداعیاً الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ فرمایا محبوب سونیا اساں تانوں شاہد بھی بنایا ہے، گواہ بھی بنایا ہے، اساں تانوں مبشر بھی بنایا ہے، خوشخبری دین والا بھی بنایا ہے، اساں تانوں نذیر بھی بنایا ہے، ڈران والا بھی بنایا ہے۔ محبوب سونیا اساں تانوں دائی اللہ بھی بنایا ہے، محبوبہ سونیا اساں تانوں سراج منیر بھی بنایا ہے۔ اور پروانیوں قرآن دیو ایتھے کی اعلان کیتا ہے، اِنَّا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً۔ فرمایا محبوب سونیا اساں تانوں شاہد بھی بنایا ہے، مبشر بھی بنایا ہے، نذیر بھی بنایا ہے۔ ہن تہاڈا کام کی بندا ہے؟ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ
اللہ تے اندے رسول تے ایمان بھی لے آنا ہے انہاں تے ایمان بھی لے آنا ہے واتو عزروہ واتو وکروہ اس نبی دا ادب بھی کرنا ہے اس پیغمبر دا احترام بھی کرنا ہے اس نبی دی دین دے کم اندر مدد بھی کرنی ہے واتو عزروہ واتو وکروہ واتو سبہوہ بکراتاً واسیلا اللہ اکبر اللہ تیرے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا ادب و احترام کیے انج میرے آقا علیہ السلام نے اپنی پھوپھی زاد زینب نو بلایا ہے آپ فرماندے نے زینب میرا دل کردہ میں تیرا نکاح منہ بولے بیٹے زید نالی کر دے آنا بی بی زینب فرماندیاں نے محبوب سونے نال انہاں دے ویر عبداللہ نو بھی بلایا ہے آپ فرماندے نے عبداللہ تے زینب میرا دل کردہ میں زینب دا نکاح زید نال کر دیا آمدے نے سونے ذرا ویکھو تے صحیح نا اسی اچے خاندان دے لوگاں اسی سادات خاندان دے لوگاں اے پتہ نہیں کتھوں ویکدا وکاندا آیا ہے پتہ نہیں کتھوں ویکدا وکاندا غلام آیا ہے محبوبہ سونے نہ ایدا کوئی حسب ہے نہ ایدا کوئی نسب ہے اللہ دے نبی جی اسی اچے حسب والے اعلیٰ حسب تے نسب والے لوگ محبوب سونے ذرا سوچن دا موقع تے دیو نا میرے آقا علیہ السلام نے انہاں نو اجازت دے دیتی ہے بی بی زینب انہاں دا ویر گھر والے چل پے نے جبریل مصطفیٰ وال چل پے نے اور آئے نے تے اللہ دا قرآن لے کے آئے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اور ماندے نے سونیا اے میرے آقا تے قرآن آیا ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بچے سبحان اللہ کہندے نے پاویں میں جو مرضی کہاں نہ سبحان اللہ بڑے سیانے بھی بولو انہاں دی اینی آواز ہو گئی ہے کہ مینوں تہاڈی آواز دی لوڑ ہی نہیں رہی اللہ بار اللہ انہاں نو ماشاءاللہ اے حافظ قرآن بنائے انہاں بچیاں نو اللہ عالم دین بنائے خطیب اجل خطیب بنائے انشاءاللہ جڑے سبحان اللہ کہندے پے نے نا اے بڑی محبت نہ بیٹھے نے بڑے پیار نہ بیٹھے نے انہاں دے والدین واسطے بھی احساس ہے پر سارے بھائی ذرا توجہ کر دے جائے جبریل قرآن لے کے آئے قرآن کی لے کے آئے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی سونے کسی مومن مرد مومنہ عورت نو ایک گل لائق ہی نہیں ایک گل وارا کھاندی نہیں انہوں نہیں چاہی دا کہ اللہ تے اللہ دے رسول اون دے بارے کوئی فیصلہ کر دیں پھر اپنیاں مرضیاں نہیں کرنیاں بلکہ اللہ تے اللہ دے رسول دی گل من لینی ہے اپنیاں مرضیاں نہیں چلانیاں وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ
इत्थे गल हुक्म दी है ते एक जगह ना वैसे मशवरा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने दिता है। जनाबे बरीरा रज़ी अल्लाह तआला अन्हा ने ते इन्हां दा खामद मुगीस ये दोवें किसे दे गुलाम ने, दोवें किसे दे गुलाम ते जनाबे बरीरा पहले आजाद हो गईयां ने ते मुगीस जेड़ा है ये अजे गुलामी दे अंदर ते मुगीस जड़ा बड़ा रोंदा है पिया, बड़ा जनाब अखां दे अंदरों आंसू आंदे ने पे। मेरे आका फरमांदे ने अब्बास बरीरा दियां नफरतां मुगीस ना वेखियां नी ते जड़ियां मुगीस दियां मुहब्बतां बरीरा नाल वेखियां नी। मेरे आका बरीरा नूं फरमांदे ने जन्नी बरीरा मैं मशवरा देना तू दोबारा मुगीस ना निकाह कर लेना। जनाबे बरीरा फरमादियां ने अल्लाह दे नबी जी मैनू हुक्म देंदे हो या मशवरा दे रहे हो? आप फरमांदे ने मैं मशवरा दे रहा वां। फिर फरमादियां ने महबूब सोने अगर मशवरा देंदे हो ते फिर मैनू उन्दियां लोड़ां ही कोई नहीं। इत्थे मेरे आका हुक्म फरमाया है अल्लाहु अकबर अल्लाह इंज तेरे मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ना हिजरत करके मक्के मदीना मुनव्वरा तशरीफ फरमा हुए ने। एंड मेरे आका अलैहिस्सलाम मसाइल दस देने सहाबा दा जम घटाए। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम अपने सहाबा नू मसाइल दस देने, मसाइल तो आगाह फरमांदे ने। मेरे आका अलैहिस्सलातु वसलाम मसाइल दस देने जिन्हों गल समझ नहीं आती। आंदा सोने रायना रायना गल समझ नहीं आई जरा दोबारा दस दियो ना, दोबारा समझा दियो ना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे इस मजलिस दे अंदर यहूदी भी आके बह जाते ने ते इस लफज नूं तरोड़ मरोड़ के पढ़ना शुरू कर देंदे ने। आंदे ने राईना राईना। मुफस्सिरीन ने दे कई माने लिखे ने, हाफिज इब्ने कसीर ने माज़अल्लाह ए बेवकूफ आदमी बकरियां दे चरवाहे आदमी मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी गुस्ताखी करदे ने। गल नूं समझो ओए लफज माड़ा नहीं लेकिन इस लफज दे अंदर नबी अलैहिस्सलातु वस्सलाम दी बेअदबी दी बो आ रही है। अल्लाह पाक ने ये लफ्ज ही तब्दील कर दिता है, अपना कुरान बना के नाजिल कर दिता है। अल्लाह फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू ला तक़ूलू रायना वक़ूलू उन्ज़ुरना वस्मऊ वलिल काफ़िरीना अज़ाबुन अलीम। ईमान ले आन वाले हो अज तो बाद तुसा रायना दा लफज बोलना ही नहीं, रायना दा लफज कहना ही नहीं। अल्लाह की कहना है फरमाया लोड़ा पै जान जरूरतां पै जानना ते कहना उन ज़ुरना। अल्लाहु अकबर अल्लाह। इंज तेरे मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सुलह हुदैबिया होई है। मेरे आका अपना सफीर भेजे है, उधरों उन्हां दा सफीर बन के आया है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल जड़ा सफीर आया है उरवा बिन मसूद सकफी सफीर बन के आया है। मेरे आका अलैहिस्सलाम ना गल बात करन लई आया है। अल्लाह दे पाक पैगंबर सलाम ना बात जीत कर रहा है। ते कई बंदियां दी वैसे आदत हुंदी ना
گل کردیا کدی ادھر ہاتھ مار کدی ادھر مار کدی داڑھی پھڑ کدی منہ تے ہاتھ مار. یہ نبی علیہ السلام دے سامنے آ کے بیٹھا ہے تے کدی گل کردیا نبی علیہ السلام دی داڑھی نو ہاتھ لاندا ہے, کدی آپ دے چہرے مبارک تے, کدی میرے آقا علیہ السلام دی پیشانی تے ہاتھ لاندا ہے, کدی نبی علیہ السلام دی ران تے ہاتھ لاندا ہے. کول کھڑے جناب مغیرہ بن شعبہ اندہ بھتیجا لگدا ہے تے کول بیٹھیا چاچا لگدا ہے. جناب مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ اے میرے آقا علیہ السلام دے کول تلوار لے کے بطور باڈی گارڈ کھڑے نے. ارماند نے عروا ہن تیرا ہاتھ میرے نبی دی پیشانی تے لگانا, تیرا ہاتھ میرے نبی دے چہرہ پر انوار تے لگانا, ہن تیرا ہاتھ میرے آقا علیہ السلام دی داڑھی تے لگا. اوے کیڑا چہرہ چہرہ پر انوار تے لگا, کیڑا چہرہ اللہ دا قرآن کہہ رہا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا. جناب طارق بن عبداللہ المحاربی لکھ دینے صحیح ابن حبان دے اندر روایت موجود ہے. آندے نے اسی قافلے دے نال آئے ہیں, قافلہ شہروں باری ٹھہر گیا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے نے, ساڑھے قافلے والیاں کو لائے نے. قافلے والیاں نو میرے آقا سلام بلایا ہے. انہاں کو ایک سرخ رنگ دا اونٹ ہے, میرے نبی نو اونٹ بڑا ہی پسند آیا ہے. آپ نے سودا طے کر لیا, قیمت طے کر لی, اونٹ خرید لے آئے. میرے آقا علیہ السلام اونٹ لے کے چلے گئے نے. اینا پیسے طے کیتے نے, پیسے منگے ہی نہیں. جڑی منہ منگی قیمت مل رہی سی اوندے تے خوشی اینے نے. اسے ٹائم ہی میرے آقا دور چلے گئے نے تے آپس سے سوچن لگ پے اچھا بھئی انہوں کوئی جاندہ ہے, کوئی بندہ ہے, انہوں کوئی پہچاندہ ہے بھئی اونٹ جڑی کوئی قیمت میرے رہی سی اسے قیمت چکاتا جے تے انہوں کوئی بندہ جاندہ ہے, کوئی پہچاندہ ہے. آپس اندر بڑے پریشان تے بڑے جناب ہکا بکا کہ ساڑھے اونٹ بھی گیا تے پیسے کئی سرکاراں لوٹ کے لے جاندی ہیں, کئی سرکاراں اچھا جی انہیں دے دینے تو انہوں انہیں پہنچا دینے. میرے آقا علیہ السلام اللہ اکبر اللہ دور کھڑی پردہ نشیں عورت کہن لگی وے قافلے والے او پریشان نہ ہویا جے اے بندہ تواڈے پیسے ضروری لٹا دے گا. آندنے بی بی تو اینو جانی ہے کون ہے, اینو پہچانی ہے کون ہے. کہن لگی جان دی تے میں بھی نہیں, پہچان دی تے میں بھی نہیں. آندنے بی بی کاندیاں گرنٹیاں دینی ہے پئی تو اینو جان دی نہیں, تو اینو پہچان دی نہیں, پھر کاندیاں گرنٹیاں دے رہی ہیں. ایندی اصل اندر گالے وے جدوں تسی ایندے نال گل بات کر رہے سی میں ایندہ چہرہ وے نیساں پئی. اللہ دی قسم میں بڑے غور نال ایندہ چہرہ ویکھے آئے. اینے سونے چہرے والا بندہ جھوٹا ہو سکدا, اوے اینے سونے چہرے والا بندہ جھوٹ نہیں جے بول سکدا. گلاں باتاں آپس اندر ہوندیاں ہی پیاں نے. اینے اندر میرے آقا علیہ السلام دا خادم انج کھجوراں لیاں نے. آندے قافلے والے ہو اے میرے نبی نے تواڈی مہمانی لئی کھجوراں بھیجیاں نے تے
اے اونٹ دی قیمت جے جڑی اونٹ دی قیمت طے ہوئی ہے سیرت نگار لکھ دینے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے امانتداری اخلاق تے حسن ویکھ کے اے سارا قافلہ ہی اسے پیری مسلمان ہو جاندا ہے اللہ اکبر اللہ کیسا چہرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ادھر جناب مغیرہ بن شعبہ کھڑے نے آندے نے خبردار ہن تیرا ہاتھ میرے نبی دے پاک جسم تے لگانا مار کے تلوار تیرا ہاتھی تیرے تن من نالوں جدا کر دیاں گا واپس چلا گیا مکے والے کہن لگے ہاں اس سکوی کی خبراں لے کے آیا ہے آندہ لوگو میں دنیا دے بڑے بڑے بادشاہاں دے محلات اندر گیا اور اللہ دی قسمیں جنہ ادب محمد دے یاروں دا کر دینے میں کسے نو ویکھیا ہی نہیں صلی اللہ علیہ وسلم آندنے ہے ویکھ کے کی آئے تے آندنے کہے عروہ سقفی قریشان جا کے کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباران ڈٹھاں ہر زمانے وچ ایسی مسالی نہیں ملدی ہر زمانے وچ ایسی مسالی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا تے فرماندے نے ویکھیا کیا آندے وضو قطرے گردے او پج پج کے پکڑن کیا دو سبحان اللہ وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں ڈٹھا تے ڈگے تھوک دی ایک چھٹ نہ زمین تے ڈگے تھوک دی ایک چھٹ نہ زمین تے ایسا نظارہ کیتے بھی نہیں ڈٹھا اللہ اکبر اللہ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بے ادبی عرش والے رب نو وارا کھاندی نہیں نبی دے صحابہ نو وارا کھاندی نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بے ادبی اللہ دی قسمیں جنگلاں دے درندیاں نو وی وارا کھاندی نہیں وارا کھاندی اے ویکھنا تیرے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کوہ صفا دی پہاڑی تے چڑھے نے اور میرے آقا اعلان کر دے نے حل وجدتمونی حل وجدتمونی صادقا او کاذبا اپنے کرو سارے ہی بندے منوا لیندے نے پر بڑے بڑے دشمن کھڑے نے بڑے بڑے نبی دے ویری سامنے کھڑے نے بڑے بڑے خون دے پیاسے جنہ دشمن بن جانا سامنے کھڑے نے آپ فرماندے نے مکے والے ہو اے تے دسو نا مینو اینا 40 سالاں اندر کنج دا پایا جے کنج دا پایا ہے تے سارے یک زبان ہو کے کہن لگے بخاری دے الفاظ نے آمدے نے ما جربنا کا الا صدقا امینا
سونے آساں تیرے جیا سچا بندہ ویکھیا ہی نہیں، اساں تیرے جیا سچا بندہ ویکھیا ہی نہیں، اساں تیرے جیا امانتدار بندہ ویکھیا ہی نہیں۔ تے میرے آقا اتے اعلان کیتا ہے، پھر مکے والے ہو ایک کوئی گل دا میں اعلان کرنا، کولو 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 لا الہ الا اللہ، لا الہ الا اللہ دا پیغام دینا لڑائیاں ہی تد پئیاں نے، پہلے تے سارے یار نے بڑا پیار کر دینے، آندے نے اچھا محمد صلی اللہ علیہ وسلم اس کام لئی ایتھے سدیا سیو، کوئی دوجا نہیں پرایا نہیں بلکہ اپنا چاچا ابو لہب اگے وعدہ آندہ تبن لکا یا محمد استغفر اللہ معاذ اللہ، تیرے ہاتھ ٹوٹ جان استغفر اللہ تو ہلاک ہو جائے معاذ اللہ۔ میرے آقا علیہ السلام اللہ دے نبی پریشان جنے، عرشاں والے عرباں وینا پہ آ تیرے نبی نہ اے سلوکی کر دینے پہ، آسمانہ تو آواز ہوندی ہے اے جبریل جی جی رب جلیل کی آڈر، ارمایا جلدی نہ چلا جاتے میرے نبی نو جا کے کہہ دینا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ سونے ایسا ابو لہب دے میں ہاتھ بھی توڑ دیاں گا، انہوں ہلاک بھی کر دیاں گا، ان دا کمایا مال انہوں نفع نہیں دے گا، انہوں تے ان دی بیوی نو دوناں نو میں جہنم دے اندر ہی سوٹ دیاں گا۔ ایتھے ہی بس نہیں ہوئی، انہاں آ کے اپنے بیٹے عتبہ تے عتیبہ نو جنہ دے نکاح میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں نہ ہوئے نے، اسلام تو پہلے دے نکاح اجے رخصتیاں نہیں ہوئیاں، آندے نے عتبہ تے عتیبہ محمد دیاں تیاں نو طلاقاں دے دیو نا صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسمیں بندہ سارے دکھ برداشت کر لیندا جے، میرے ویر تیاں دے دکھ بندے کلوں برداشت نہیں نہ ہوندے، میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں نو انہاں طلاقاں دے دتیاں نے، عتیبہ ظالم نے آ کے میرے آقا علیہ السلام تے تھک سٹی ہے، اللہ دے نبی تے معاذ اللہ تھک پئی تے نہیں، اور میرے نبی ان دے واسطے بد دعا کر دیتی ہے، پر اے سارے ہی جان دینے آپ فرمان دینے عرشاں والے عرباں اس ظالم تے جنگل دے درندے اندروں کوئی درندہ ہی مسلط کر دینا۔ اللہ اکبر اللہ، اینی گل تے اے مکے والے جان دینے محمد جندے بارے دعا کر دے وے عرش والا رد کر ہی نہیں۔ میرے آقا جندے ہستے دعا کر دین تے رد نہیں ہوندی، جندے ہستے بد دعا کر دین۔ جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا میری ماں جڑی نا تانوں گالاں کڈ دی تے میرے کولوں گل برداشت نہیں ہوندی، محبوب سونیا دعا کرو اللہ میری ماں نو اسلام دی دولت تو نواز دے۔ کائنات دے نبی نے انج ہاتھ اٹھائے نے، اللہم اہد ام ابی ہریرہ، اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے،
حضرت ابو ہریرہ فرماندے نے نبی دعا کیتی ہے میں اپنے گھر ول دوڑ لا دیتی ہے میں کیا میں ویکھاں دعا پہلے پہنچ دی ہے میں پہلے پہنچنا وا فرماندے نے میں دوڑ لا دیتی میری ماں جاندیاں غسل کر رہی آندی ہے ابو ہریرہ مینوں کلمہ تے پڑھا دے پتہ چلیا دعا پہلے ہی پہنچ گئی ہے جناب ابو ہریرہ تے دوڑ لائی پر دعا پہلے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی تے اس ظالم واسطے میرے نبی بد دعا کیتی ہے اللہ جنگل دے درندے اندروں کوئی درندہ ہی مسلط کر دے اینی گل تے اے کافر جان دے نے محمد جن دے بارے بد دعا کرے بد دعا بھی رد جاندی نہیں اللہ اکبر اللہ شام دے سفر تے نکل پے نے جنگل دے اندر انہاں نے پڑاؤ ڈالے آئے اللہ اکبر اللہ ابو لہب کہن لگا قافلے والے ہو اتے جان دے ہونا محمد نے میرے بیٹے دے بارے بد دعاواں کیتیاں نے تے اون دی بد دعا رد نہیں جے جاندی اللہ اکبر اللہ اردا گرد سارے اپنا سامان اردا گرد اپنے بستر کر لو نا وچ کار سامان رکھ کے اوندے تے میرے بیٹے دا بسترا کر دیو صفی ارمان مبارک پوری نے لکھے آئے اس طرح ہی کیتا جاندہ ہے اچانک ایک شیر تاڑا ماردا ہویا آیا ہے انہیں آکے ایک ایک دا منہ سنگے آئے ایک ایک دا یارہ چک والے ایک ایک دا منہ سنگ دائے اچانک پیچھا ہو کے چھلانگ لگائی سامان تے چڑھ گیا ہے ابو لہب دے منڈے دا منہ سونگ لیندہ ہے اس منہ اندروں میرے نبی دی بے ادبی دی بو آ رہی ہے ویندیاں ویندیاں حملہ آور ہو جاندہ ہے بوٹیاں بوٹیاں کیمہ کیمہ بنا دیندہ ہے اللہ دی قسمیں سارا قافلہ ویندہ ہی رہ جاندہ ہے اور جنوں میرا رب مارن تے آئے پھر ساری دنیا لگ کے انہوں بچا سکدی جنوں اللہ بچان تے آئے انہوں ساری دنیا لگ کے مارنا چاہے تے مار نہیں جے سکدی اللہ اکبر اللہ پتہ چلیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بے ادبی عرشاں والے مالک نو وارا نہیں جے کھاندی نبی دے صحابہ نو وارا نہیں جے کھاندی جنگل دے درندیاں نو بھی وارا کھاندی نہیں تے اج دے وہابیاں نو بھی وارا کھاندی کیوں جی سارے نہیں جے بول دے پہ یعنی کئیاں نو کھاندی اور نبی علیہ السلام دی بے ادبی مسلک احمد حدیث نو وارا کھاندی نہیں میرے آقا علیہ السلام دا جڑا بے ادب ہے او دنیا تے بھی ذلیل و خوار ہے آخرت دے اندر بھی ذلت اور خواری اس دا مقدر بن جاندی اللہ اکبر اللہ نے تے مقام ہی بڑا دیتا ہے شان ہی بڑی دیتی ہے عظمت ہی بڑی عطا فرمائی آپ فرماندے نے کہ میں مکے دے اندر اس پتھر نو جاننا کہ میں اس طرح چل کے جاننا پتھر منو سلام بلاندہ ہے اجے نبوت بھی نہیں سی ملی نبوت تو پہلے اس پتھر نو میں محمد کریم صلی اللہ علیہ وسلم جاننا اور انہوں پہچاننا کہ او منو لنگ دے نو سلام کردہ سی اے میرے آقا علیہ السلام دا ادب ہے میرے آقا علیہ السلام دا شان ہے اور نبیاں جو اللہ نے شان کی عطا فرمایا اللہ دے قرآن دے الفاظ ذرا نوٹ کر دے جانا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَىٰ بَعْضٍ مِّنْهُمْ مَنْ كَلَّمَ اللَّهُ وَرَفَعَ
ورفع بعضهم درجات وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. اللہ نے بعض رسولاں نو بعض نبیاں نو بعض تے فضیلت عطا فرمائی ہے. اللہ سونے یہ فضیلت کس طرح عطا فرمائی ہے ذرا غور کر دے جانا. اللہ دے ایک نبی چل دے جا رہے نے, سفر طے کر دے جا رہے نے, سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں نے. اللہ دے نبی دی بیوی بھی نال, اہل خانہ نال نے, بکریاں نال نے. دور ایک اگ دا شولا دیکھے آئے, ارمان دے نے میرے گھر والے ہوئے تے ٹھہر جاؤ نا, میں جانا جے اگ مل گئی اگ لے آواں گا. اگ نہ بھی ملی کوئی بندہ ہی مل گیا راہ پوچھ لواں گا. جدوں جناب موسیٰ اس اگ وال چل پے نے, اگے گئے نے تے آواز ہوندی ہے یا موسیٰ یا موسیٰ. جناب موسیٰ ادھر ویکھے ادھر ویکھے ادھر نظر کوئی نہیں آیا. پھر قدم اٹھایا تے آواز ہوندی ہے یا موسیٰ انی انا ربک فاخلع علیک. میرے موسیٰ اپنیاں جتیاں ذرا پچھائیں لا کے آؤنا. اے میرے موسیٰ میں تیرا رب تیرے نہ گلاں کرن لگا واں, اپنیاں جتیاں ذرا پچھائیں اتار کے آیا جے. انکا بالواد المقدس طویٰ وَأَنَا اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَىٰ. اے میرے موسیٰ جتیاں پیشاں اتارے آجے, میں تیرا رب تیرے نہ گلاں کرن لگا واں. اللہ اکبر. اللہ جناب ابراہیم نو آوازاں دتیاں نام لے کے بلایا ہے, یحییٰ نبی نو آوازاں دتیاں نے تے نام لے کے بلایا ہے, آدم نبی نو آوازاں دتیاں نام لے کے بلایا ہے. اللہ دی قسم میرے آقا علیہ السلام دیاں واریاں آئیاں, انداز بدل گئے نے, طور طریقہ بدل گیا, انداز بدل گیا ہے. فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم. میرے آقا علیہ السلام دیاں واریاں یا انداز بدل گئے نے. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. میرے پیغمبر دیاں واریاں یا انداز بدل گئے نے. فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ. اللہ نے انداز
انداز ہی بدل دیتے ہیں، طور طریقہ ہی بدل دیتا ہے. کتے مزمل کہہ کے آوازاں پہ رہی ہیں، یاسین کہہ کے آوازاں پہ رہی ہیں، مدثر کہہ کے آوازاں پہ رہی ہیں. اللہ نے لوگوں سانو نبی اینا اعلیٰ عطا فرمایا ہے، اینا عظیم پیغمبر عطا فرما دیتا ہے کہ سانو کسی ہون ہور پاسے جان دی لوڑ ہے نہیں، کسی اور پاسے ویکھن دی لوڑ ہے نہیں. اور ساڈیاں تے لوڑاں تھوڑاں، سانو تے لوڑ کوئی نہیں. لب کے لیان دی مولا کسر چھڈی کوئی نہیں، سونے نو بنان دی. ساڈیاں تے لوڑاں تھوڑاں، مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سب پہ سمجھا گیا. ان لوڑ نہیں سرین دیتی اوراں پر جان دی. جگ وچ تم پہ گئی نبی سلطان دی. ادھر اپنا جلسہ شروع ہے، انہوں دا اپنا جلسہ شروع ہے. اللہ اکبر. اللہ دعا کرو اللہ ہدایت عطا فرمائے. مولانا عثمان صاحب کہندے اللہ ہی دعا کرو اللہ ہی ہدایت عطا فرمائے تے اللہ ہی ہدایت دے نال. اسی تے خیر درس ہی دینا ہوندا یا سمجھانا ہی ہوندا. اب بھائی باقی ماشاءاللہ اگے کہ ہو جو لڑائی چھاڑ دے ہوئے مسجد دے اندر اس طرح یہ مناسب نہیں ہوندا، بڑی غیر مناسب حرکت ہے. دعا کرو اللہ انہوں سمجھ عطا فرمائے، دین نال اللہ پیار بھی عطا فرمائے. ایک بات سمجھ لو، اے سننا جڑا نا جڑا بندہ سندا پیا، یہ سننا باقاعدہ ایک علم ہے، باقاعدہ ایک فن ہے. سننا ہر بندہ سن بھی نہیں سکتا. جے بندہ کو 2-4 میل 2-4 گھنٹے سفر کر کے آیا ہے تے مہذب انداز دے نال بہنا چاہیے اور اچھے انداز دے نال گفتگو نو سماعت کرنا چاہیے، سننا چاہیے. یہ سننا بھی ایک پورا ایک فن ہے. اللہ سانو سنن دی بھی توفیق عطا فرمائے انشاءاللہ. اندے بات بھی سمجھ آندی ہے، فائدہ بھی ہوندا ہے علمی، اور اجر و ثواب بھی ملتا ہے. بندہ جدو اللہ دی خاطر بہندا ہے گلاں سندا ہے، اوتھے اللہ دے فرشتے آندے نے، اللہ کول جاندے نے. اللہ فرماندے نے کی گلاں کر رہے سن؟ اللہ تیرے قرآن تے حدیث دیاں گلاں کر رہے سن. اللہ فرماندے نے مینوں ویکھیا؟ فرماندے نے اللہ نہیں ویکھیا. اللہ آندے نے کی گلاں کر رہے سن؟ آندے نے اللہ جنت دیاں گلاں کر رہے سن. اللہ آندے نے انہاں جنت ویکھی ہے؟ انہاں جنت ویکھی؟ آندے نے اللہ جنت نہیں ویکھی. اللہ آندے نے جے جنت ویکھ لین، آندے نے اللہ پھر ہور جنت دی طلب کرن. اللہ فرماندے نے اور کی ذکر کر رہے سن؟ اللہ جہنم تو ڈران دا تے جہنم دے بچاؤ دا ذکر کر رہے سن. اللہ فرماندے نے انہاں جہنم ویکھی سی؟ کہندے نے اللہ جہنم نہیں ویکھی، انہاں نے جہنم نہیں ویکھی. اللہ فرماندے جے جہنم ویکھ لین تے پھر کی کرن؟ اللہ اکبر. اللہ فرماندے نے فرشتے کہ اللہ جے جہنم ویکھ لین نا پھر اس تو بھی زیادہ اون دے کولوں پناہ منگن. اللہ فرماندے نے انہاں مینوں ویکھیا نہیں، انہاں جنت ویکھی نہیں، انہاں جہنم ویکھی نہیں، میری طلب کر رہے نے، جنت دی طلب کر رہے نے، جہنم کولوں پناہ مانگ رہے نے. اللہ فرماندے نے تسی گواہ جو میں انہاں سارے نے معاف فرما دیتا ہے. ایتھے بیٹھے ہیں، جے اللہ معاف کر دے وے تو انشاءاللہ سودا مہنگا نہیں، سودا مہنگا. تسی آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصاں آمدی. اور تسی آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصاں آمدی. جتھے نیویں پائیے نبیاں نے پیچھے کی گل اماماں دی. اور جنوں ملے حضوری آقا دی، اور جنوں ملے حضوری آقا دی، انہوں کی لوڑے غلاماں دی. تے آمن حدیث پیغمبر دی،
آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی اللہ اکبر اللہ مک دی مکائیے بات مکائیے تیرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ نے سفینہ نام کیوں پہ گیا ذرا گل سمجھ لو پہلے سن لو جناب سفینہ کہندے نے کشتی نو تے نا کیوں پہ سفینہ نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی ایک جنگ دے اندر نا طاقتور بندے کئی بڑے توانا طاقتور ہوندے نے این جا رہے نے ایک بابے نے آکھیا یار میرا سامان بھی چکی ہوندا چک لیا تھوڑا آگاں گئے ایک نے آکھیا میرا بھی چک لیا انہیں ہوندا بھی چک لیا آگاں گئے ایک نے کہا میرا چک لیا انہیں ہوندا بھی چک لیا آگاں گئے انہیں ایک ہور دا 5-7 بندیاں دا سامان جدو چک لیا نا کئی بندے بڑے تا کوئی ڈاکٹر صاحب تواڈے پنڈ وچ بھی ایویں دے ہونگے اللہ دا ڈاکٹر صاحب بھی ایویں اللہ اکبر ڈاکٹر صاحب ماشاءاللہ انہاں دے جذبہ خدمت خلق بڑا ہے دعا کرو اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ اکبر اللہ میں دس رہا میرے بھائی میرے برادر نبی علیہ السلام نے ویکھا نا 5-7-10 بندیاں نے سامان چوک لیا آپ فرماندے نے تو تے سفینہ ہی پھر لگ رہے ہیں حافظ ابن حجر نے تقریب و تہذیب دے اندر انہاں نام اور ذکر کیتا ہے حضرت سفینہ اپنا واقعہ سناندے پہ نے اپنا واقعہ اپنی آپ بیتی بیان فرما رہے نے فرماندے نے میں ایک سفر اندر آن ایک کشتی دے اندر اسی جا رہے ہیں سمندر دیاں لہراں سمندر دے اندر طوفان آ گیا طوفان بپا ہویا ہے کشتی تباہ ہو گئی ہے ایک پھٹا بچے ہے پھٹے دے میں اور پانی دیاں لہراں دیاں موجاں دیاں مرضیاں جدھر چان کھچ کے لے جان اور اللہ دی قسمیں یاراں چک والے ہو اینا پانیاں تے حکومتاں چل دیاں نے تے میرے اللہ دیاں چل دیاں نے اللہ اکبر اللہ ارماندے نے منو پھٹا کھچ دا تروندا جا کے ایک ساحل تے کھڑا کر دیتا ہے کنارے تے لے آ کے سٹے آئے ادھر سمندر تے پانی دیاں موجاں نے سامنے جنگل بیابان رات دا سما ہو رہا ہے ساحل سمندر تے پہنچ گیا رات دا سما ہو رہا ہے میں بڑا پریشان بڑا غمگین یار بن کی گیا ہے ساتھی سارے ہلاک ہو گئے نے تباہ ہو گئی کشتی میں ساحل سمندر تے پہنچے آواں تے اے پریشانی مینوں لاہے گے اینے اندر ہی سامنے ہو ایک شیر تاڑا مار دیا میرے وال آ رہے آئے اور یاراں چک دے ساتھیو میرے پاک پیغمبر علیہ السلام دا اے پروانہ شیر نو ویکھ کے ڈریا ویکھ کے ڈریا بولو تسی ویسے ڈری جاندے جے ویکھ کے ڈریا اجے تسی تے ویندے بھی نہیں پے ویکھ کے نہیں ڈریا تسی ویسے ڈری جاندے جے اے ویکھ کے نہیں ڈریا آندا شیر میرے وال آ رہے آئے اور مولانا نے اپنی زبانی نقشہ کھینچیا اور مامدن نے کانو شیراں پباں ایڈیاں تمار دان کانو شیراں پباں ایڈیاں تمار خوف نہیں کوئی تینو رب جبار دا میں ہاں مرید مکی مدنی سرکار دا شان جس دا حد نہیں
فرماندے نے شیر میرے وال آ رہا ہے، میں شیر قریب آیا تے اپنی ہی بولیاں اندر آکھیا ہے اور جنگل دے آ شیراں حملہ آور ہون تو پہلے میری گل سن لے۔ فرماندے نے میں کیا جنگل دے آ شیراں اے جڑا 5-6 فٹ دا جڑا میرا وجود ہے نا، اللہ پاک نے جڑا مینوں 5-6 فٹا وجود عطا فرمایا ہے، اے میں تیرے کھان لئی نہیں رکھیا، تیرے حملے واسطے نہیں رکھیا، اے تے میں اللہ دے پاک پیغمبر تو جانوار لئی رکھیا ہے، اے میں اللہ دے پاک پیغمبر لی صلاۃ و سلام تے قربان کرن لئی رکھیا ہے۔ اللہ اکبر اللہ۔ فرماندے نے اے الفاظ میں شیر نو کہنے تے شیر دی حالت، جس دم شیر اٹھایا پنجا، جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہ کائی، میں اصحاب رسول اللہ دا جد اتنی بات سنائی، الٹا شیر قدماں وچ آئی جویں مرید سلامی، فرماندے نے ساری رات یار ایویں دا ایمان لیا، ایویں دا مسلمان بننا، فرماندے نے ساری رات پھر اے شیر میرا پیرا دیندا رہیا ہے، میرا پیرا دیندا رہیا ہے، کدی میرے سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے، اور میں تصور دی دنیا دے اندر بات کر رہا ہاں، اے شیر آندا ہوئے گا، اور کوئی جنگل دا درندہ تے خوفناک درندہ سامنے آندا ہے، انہوں اپنی زبانی دسدا ہوئے گا، اور جنگل دے درندے ہو اے بندہ ساڈا شکار بن کے نہیں آیا بلکہ اللہ دے نبی دا مہمان بن کے آیا ہے۔ اللہ اکبر اللہ۔ فرماندے نے ساری رات پیرا دیتا ہے انہیں، صبح ہوئی ہے مینوں دروازے تک چھڈن لئی آیا ہے، میں جان لگا واں تے شیر پوشل ہلا ہلا کے مینوں سلام پیش کر رہا ہے۔ میں کیا آندا ہوئے گا، واہ نبی دیا خادماں تے نوکراں ساڈا مہمان بن کے آیا ہے، میں تینوں سلام کرنا وا۔ اللہ دی قسم جنہ نبی دا ادب و احترام کیتا ہے اللہ عزتاں عطا فرمائی ہیں، اللہ دنیا تے بھی عزتاں تے احترام دیندے نے۔ ایک اور نبی دا صحابی جنگل دے اندر قافلے دی شکل دے اندر گئے نے، جنگل دے اندر انہاں نوں ٹھہرنا پے گیا ہے۔ آمدے نے جنگل دے درندے ہو اور جنگل دے پرندے ہو، جنگل دے شیرو تے کتے ہو، اج اسی اللہ دے نبی دے خادم تے نوکر ایتھے ٹھہرن لگے ہاں، اس جنگل اندروں نکل جاؤ نا۔ صحابہ فرماندے نے اساں اپنی آنکھاں نہ ویکھے آئے جنگل دے شیر تے جنگل دے جانور اپنے منہ اندر اپنے بچیاں نوں لیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ لی جنگل خالی کر دیتا ہے۔ یار جنہ پیار کیتا ہے نا، جنہ محبت پائی ہے، جنہ عزت کیتی ہے، جنہ احترام کیتا ہے، اللہ نے سارا جگ انہاں دے تابع کر دیا۔ اللہ اکبر اللہ۔ آخری بات سن لو تے بات ختم کریے۔ حضرت جلیبیب رضی اللہ تعالی کیا دو رضی اللہ تعالی، ایک واری ذرا جاگن دا ثبوت نہیں تو ساری رات بٹھائی رکھنا جی۔ آج ڈاکٹر صاحب نے کہا تم بھی رات تھے تو تمہیں بھی میں جان دینا نہیں، بولو نہیں، بیٹھو گے کنے کو بندے ہاتھ کھڑا کرو ہاں بولا اونج کہندے نے بھی تواڈے نال ہی مراں گے تواڈے نال ہی جیاں گے۔
اللہ اکبر. اللہ تہاڈی محبت قبول فرمائے. تہاڈا آنا مل بیٹھنا مسجد دے اندر آنا خطابہ سننا اے اللہ تہاڈا قبول و منظور فرما لے. جنہاں ساتھیاں اہتمام کیتا ہے اللہ انہاں ویراں دی دوستاں دی محنت اور کاوش قبول فرمائے. جناب جلیبی مسند احمد دے اندر روایت ہے حضرت جلیبی ماڑا جیا میرے نبی دا صحابی ہے غریب جیا میرے پیغمبر دا صحابی ہے. آمدے نے سونیا میری شادی تے کروا دیو نا کتے شادی کرنا چاہنا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آپ فرماندے نے جلیبیب فلاں کار دے اندر چلا جا انصاری فلاں کار دے اندر چلا جا انہاں نوں جا کے آکھیں مینوں اللہ دے نبی نے بھیجیا میں تہاڈی بیٹی دا رشتہ منگن لئی آیا ہاں. کنا سادہ جہا انداز ہے کہ جا کے نا جلیبیب اس دا گھر دا دروازہ کھڑکایا آپ جا کے یا نبی علیہ السلام نے بلا کے کیا تے کہنے لگے کہ اللہ دے نبی علیہ السلام نے مینوں رشتے واسطے بھیجیا انج تے کوئی مسیح دا چندہ لین جاوے تے نیچے دیندا. خیر نبی علیہ السلام نے بھیجے میں تہاڈی بیٹی دا رشتے واسطے آیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مینوں بھیجیا. اے بندہ کہن لگا میں اپنی گھر والی نہ ذرا مشورہ تے کر لواں میں اون دے نہ مشورہ کراں پھر دیکھ لینے. بندہ سوچی پہ جاندا ہے تے میاں بیوی ظاہری بات مشورہ کر کے بیٹی دا کتے نکاح کرتے ہیں نا. گھراں دے اندر اے اصول اور ضوابط ہوندے نے کہ اچھے انداز دے نال سلجھے ہوئے گھرانے آپس دے اندر مشورہ مشاورت کر کے پھر اس طرح دے معاملات طے کرتے ہیں. اپنی بیوی نو آ کے کہن لگا اللہ دے نبی علیہ السلام نے ایک بندہ بھیجیا تے بندہ بھی ماڑا لگدا ہے غریب ہے تے رنگ دا بھی کالا ہے تے ساڈے کولوں ساڈی بیٹی دا نکاح منگدا پیا ہے. اللہ اکبر. اللہ بیوی کہن لگی چلو باقی دے گلاں کوئی گل نہیں پیسے دی کوئی گل نہیں ساڈی بیٹی خوبصورت ہے بڑی خوبصورت پیاری بیٹی ان دے واسطے کوئی ان دے ناپ دا ان دے میچ دے رشتہ ہونا چاہیے نا. یہ اسی بھی عام بندہ سوچدا ہے نا جی کیوں بھی جو بھی جڑا بھی بندہ رشتہ کرنا چاہندا ہے سب تو پہلے انہاں چیزاں تے غور کردا ہے فکر کردا ہے. یہ کہن لگی کہ اس چیز تے غور کرنا چاہیے. اللہ اکبر. اللہ اے آپس اندر گلاں باتاں کر رہے ہیں بات چیت کر رہے ہیں تے اے بھی سوچ رہے ہیں کہ اللہ دے نبی نو انکار ہی کر دئیے. اللہ اکبر. اللہ تے مولانا نے سارے واقعے نو اپنے انداز دے نال بڑے سونے انداز دے نال نقشہ کھینچ دیتا ہے. بیوی نے جا کے پتہ کی کہن لگا کہندا بھیجے آئے سونے نے ایک بندہ کالے جے رنگ دا تے ساڈے او کولوں رشتہ بیٹی دا منگ دا اور ہے غریب کر آٹا نہیں ڈنگ دا تو دیویں سلام میرے تائیں. اللہ اکبر. اللہ کہندی اے بیوی سانو عذر نہیں کائیے بھیجے آئے اینو پاک نبی الہی بس رنگ دائیے کالا اینی گل سنائیے اور کوئی عذر سانو نہیں. تے کول کھڑی بیٹی اپنی امی دیاں گلاں سن رہی ہے جا اپنی ماں دے کندیاں تے ہاتھ رکھے آئے تے کہندی اے لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے. اے چیز ویکھی جاندی ایمان دے اندر دین نچے ویکھیا جاندا ہے. بس کر کہندی اے لڑکی اماں بس کر جان دے کالے تے گھورے نیوں کم
ایمان دے اسی تے بنے ہوئے خادم نبی سلطان دے گنجائش انکار اتنا ہی اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو دسیا جاندا ہے سونے محبوبہ انہاں رشتہ جلیبیب دا قبول کر لے آئے اور اون دے اندر بھی بیٹی اس بیٹی نے زیادہ حق ادا کیتا ہے انہیں تو آڈا آرڈر مان کے سوڑیا نبیہ تو آڈا حکم مان کے انہیں اپنے والدین مجبور کیتا ہے اللہ دی قسم مسند احمد دے اندر لکھے آئے انج میرے نبی ہاتھ اٹھائے نے تے آپ دعا کر رہے نے اللہ ہونے سے کار اندر تھوڑا نہ رہن دے میرے آقا دعا کر رہے نے اللہ ہونے سے کار اندر کمیاں نہ رہن دے اللہ اکبر اللہ تیرے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی ہے ایک جنگ ہوئی ہے جناب جلیبیب رضی اللہ تعالی عنہ شہید ہو جاندے نے میرے آقا لب دینے پہ تلاش کر دینے پہ حضرت جلیبیب دی لاش مل جاندی ہے میت مل جاندی ہے مردہ حالت اندر نے اللہ اکبر اللہ انج میرے نبی نے گود اندر اندے سر نو رکھے آئے میں قربان جاواں اور جلیبیب کنیاں قسمتاں والا تو بندہ ہے کسے دے سر نو کوئی گود مل دیئے کسے دے سر نو کوئی گود مل دیئے جناب جلیبیب دے سر نو گود ملیے تے آمنہ دے لال دی ملیے انج میرے آقا علیہ السلام نے قبر کھدوائی ہے آپ اپنے ہتھی کفن تے دفن کیتا ہے اللہ اکبر اللہ او دعا کیتی اللہ تھوڑا نہ رہن دیویں اس کار اندر کمیاں نہ رہن دیویں صحابہ فرماندے نے جنہ پھر جلیبیب دی بیوی نو اساں مدینے دے اندر صدقہ کر دیاں ویکھے آئے ہور کسے کار نو ویکھے آئی نہیں اینا صدقہ تے خیرات اے بی بی کر دیئے اور اے ساریاں برکتاں نے اللہ دے نبی دی گل منن دیاں اے ساریاں برکتاں نے اللہ دے پیغمبر دا احترام کرن دیاں نے میرے آقا علیہ السلام دا ادب و احترام کرن دیاں برکتاں نے قرآن بھی اس بات دا اعلان کر رہا ہے اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وَأَصِيلًا اللہ کو دعا ہے جو سنے سنائے اللہ عمل دی توفیق عطا فرمائے اور صحیح معنی دے اندر قرآن و حدیث نو سمجھ کے اللہ عمل دی توفیق دے بھائیو جنہ پروگرام کرایا جنہ اہتمام کیتے اللہ انہ ویرہ دیاں کاوشاں اور محنتاں قبول و منظور فرمائے میرے بھائی محترم جناب حافظ سعید انور صاحب اللہ انہ کو بھی دین دا بڑا کام لے بھائی محترم ڈاکٹر انور صاحب اللہ انہ دیاں بھی محنتاں قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین